کنکر پہاڑ انسان تو پچھ الحمد کنو والناس دائیں ایویں پاک کتاب قرآن تو پچھ کیا پوچھ دیں آجز ملا تو آزد رب رحمان تو پچھ درود پاک نام نبی دا چم اکھیاں دلایا کر جے تو وداوے مولا تو نہ گھٹایا کر نام نبی دا چم اکھیاں دلایا کر جے تو وداوے مولا تو نہ گھٹایا کر بارہ پانلا کا ذکرک رب دا قرآن شان وداون والا رب رحمان ہے سہرا نبی دا پڑھ کے سہرا نبی دا پڑھ کے جگ کو سنایا کر جے کو وداوے مولا تو نہ گھٹایا کر نعرہ رسالت نعرہ حیدری صدا خان مصطفیٰ عظمت مصطفیٰ نام نبی دا چم اکھیاں دلایا کر جے کو وداوے مولا تو نہ گھٹایا کر مولا صلوات پڑھ دے تو کیوں تونے دعوت عیب وچی کملا عیب گلیں دعوت دعویٰ مثل والا کر کے دعویٰ مثل والا کر کے کچھ تاں شرمایا کر جے کو وداوے مولا تو نہ گھٹایا کر نام نبی دا چم اکھیاں دلایا کر جے کو وداوے مولا تو نہ گھٹایا کر حضرات محترم الحمدللہ انتظار